نہیں ہو میرے نبی نے قدم پرتائے لے حضرت اما عائشہ نے معافی منگے حضور نے معاف کیتا دروازہ کھڑکیا ہے میرے نبی کریم گئے حضور نو جبرے ایک کپڑے دے اندر وہ جنتی مٹھائی لے آیا ہے جبریل عرض کردہ ہے سونیا اے مٹھائے اللہ کریم نے کھلیے جنت جو آئی ہے اللہ کریم نے فرمایا وہ صلح بھی ایسا کرائیے منہ مٹھا بھی ایسا کراڑا آج بندیانوں کنجران دے نام یاد ہوندے وہ کرکٹران دے نام یاد ہوندے نے گلوکاران دے نام یاد ہوندے نے افسوس دی گالے نبی کریم علیہ السلام دے جڑے پیارے نے وہ سانو نہ دے نام نہیں ہوندے نے پھر بھی اسی بڑے بڑے وڈے دعوے کرنے وہ کملے انہاں دے نام یاد رکھیا کرو انہاں دے بارے وچ انفارمیشن رکھیا کرو وہ ساڑیاں یارہ ماوانے لیکن گوندل لڑیو حضرت اما خدیجہ الکبریٰ دا نکاح زمین تے ہویا ہے حضرت سیدہ سودا دا نکاح زمین تے ہویا ہے حضرت حفصہ پاک دا نکاح زمین تے ہویا ہے حضرت صفیہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت جویریہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت زینب بنت جحش دا نکاح زمین تے ہویا ہے حضرت سلمہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت اما میمونہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت زینب بنت خزیمہ دا نکاح زمین تے ہویا ہے وہ گوندہ لاڑیو حضرت ام حبیبہ دا نکاح زمین تے ہویا ہے قربان جاوا اما عائشہ تیریاں شانہ تو تیرا نکاح زمین تے بھی ہویا ہے عرش بری تے بھی ہویا خالق کائنات نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ کریم نے قرآن کریم دے اندر فرمائے کہ جڑے ایمان والے نے نا نبی کریم اونا دیاں جانا تو بھی نیڑے نے اولا بالمؤمنین مومنین ایمان والوں کی جانوں سے زیادہ نزدیک ہیں حضور عزیزانی گرامی وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور فرمایا نبی دیاں بیویاں اے ایمان والیاں دیاں ماواں نے نبی کریم علیہ السلام دیاں بیویاں ایمان والیاں دیاں ماواں نے بولیا جے ایمان والیاں دیاں ماواں نے عزیزانی گرامی نبی کریم علیہ السلام دے حرم دے اندر آگے جیڑے سرکار دیا زوجہ اللہ کریم نے ساتاں تا فرمایا ایمان آڑا جڑا بندہ ہوئے گا وہ ماں دا بے ادب نہیں ہوندہ ماں دا باد بوندہ ہے تے ماں دا وفادار ہوندہ ہے اللہ کریم نے فرمایا ایک مقام تے کہ یا نساء النبی لستنہ کا احد من النساء اللہ نے فرمایا کہ اے نبی دیو عورتو حضور دیو بیبیو تسی عام عورتاں رنگیاں نہیں عام عورتاں تو اڈے رنگیاں نہیں اللہ کے بظاہر اکھاں بھی دو نے ہاتھ بھی دو نے بظاہر اللہ نے پاؤں بھی دو دیتے نے بظاہر شادیاں بھی ہوئیاں نے لیکن فرق کی اللہ کریم نے فرمایا تسی عام بیبیاں رنگیاں نہیں عام بیبیاں تو اڈے رنگیاں نہیں اللہ کریم نے فرمایا تو اڈی آنکھ نے میرے یار دا مکھ ویکھ چھڈیا ہے فرمایا اس واسطے میں تو نشانہ بھی وکھریاں تا کر چھڈیاں نے عزیزانی گرامی حضور دی ازواج مطہرات
جنیاں میں نے وہ ساڈیاں ماواں نے اور جس طرح اسی اپنی حقیقی ماں دا ادب کرنے حقیقی ماں دا احترام کرنے اسی طرح حضور علیہ السلام دی ازواج مطہرات دا احترام کرنا پوے گا اور جس طرح نبی کریم علیہ السلام دے دیوانیوں باپ دنیا تو چلا جائے تو بیٹا ماں دے نال نکاح نہیں کر سکتا کیوں دی ماں ہے اور حرام کیتا ہے رشتہ حضور دی شریعت نے کہ بندہ ماں دے نال شادی نہیں کر سکتا اس طرح نبی کریم علیہ السلام دیاں ازواج مطہرات 11 بیویاں اے امت دیاں ماواں نے حضور علیہ السلام دی امت دیاں ماواں نے اگر نبی کریم ظاہری طور تے پردہ فرما ہوندے نے فرما ہو گئے امتی انہاں دے نال نکاح نہیں کر سکتا عزیزانی گرامی حضرت اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ اعلان نبوت دے 10ویں سال حضرت اماں خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دا وصال پر ملال ہویا اور 5 دن یا 3 دن پہلے میرے نبی کریم علیہ السلام دے شفیق چاچا حضرت جناب ابو طالب سرکار آپ دا وصال ہو گیا حضور علیہ السلام نے نا غمگین رہنا کیونکہ مشکل وقت دے اندر اللہ کریم نے جڑے نبی کریم علیہ السلام نو سارے عطا فرمائے سی وہ قدرت نے واپس لے لے ادھر میرے نبی کریم علیہ السلام آپ نے دکھی رہنا غمگین رہنا چاچا بھی ٹر گیا اور میری وفادار بیوی حضرت اماں خدیجہ الکبریٰ جدو کسے نہیں ساتھ دیتا حضور دا اماں خدیجہ الکبریٰ نے ساتھ دیتا ہے جدو حضور نال کوئی کھڑا نہیں ہویا اماں خدیجہ الکبریٰ آپ دے نال کھڑیاں ہوئیاں نے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو اگر تسی اماں خدیجہ الکبریٰ دی شان دا جملہ ان دا استقبال سونے طریقے نال کرو تے میرا دل کرتا ہے میں بولی دیواں کون ہی اماں خدیجہ الکبریٰ دوستو ہر بندہ اسلام دے لنگر تے پڑھدا ہے لیکن اماں خدیجہ الکبریٰ او ہستیاں نے اسلام جی دے لنگر تے پڑھے اسلام جی دے لنگر تے پڑھے ہے اماں خدیجہ الکبریٰ دی ذات اللہ اکبر کبیرہ تے جدو اے دووے سہارے قدرت نے لے لے تے نبی کریم علیہ السلام آپ نے دکھی رہنا عزیزانی گرامی المواہب دے اندر ایک گال موجود ہے کہ حضرت عثمان بن مظعوم رضی اللہ تعالیٰ عنہ آپ کی بیوی حضرت خولہ بنت حکیم رضی اللہ تعالیٰ عنہ آئیاں حضور دے کول اینج ہاتھ بننے عرض کیتی یا رسول اللہ سونیا اونج تے مرضیاں دے مالک جے جس طرح چاہو کر دے ہو لیکن میرا ایک توانو مشورہ ہے بچیاں دی نوی ماں نہیں لے ہوندے بچیاں دی نوی ماں نہیں لے ہوندے تے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا خولہ تیرا اشارہ کدے والے کی کہنا چاہ رہی ہیں عرض کر دیا نے یا رسول اللہ تسی چاہو تے سیبہ عورت نال شادی کرو بیوہ دے نال یا متعلقہ دے نال اگر تساں چاہو تے کسی باقرہ دوشیزہ دے نال شادی کر لو سونیا تو انو کی نہیں انکار کرنا ہے کدے جیدی جرت ہے جڑا تو انو انکار کرے تے میرے نبی کریم علیہ السلام نے فرمایا تیرا سیبہ یعنی متعلقہ اور بیوہ تو مراد کیے اور تیرا باقرہ تو مکمواری تو مراد کیے عرض کر دینے سونیا اللہ اکبر کبیرہ لجپالا بیوہ حضرت زمعہ دی بیٹی حضرت سودہ رضی اللہ تعالیٰ نا آپ دا جڑا خامد ہے نا وہ دنیا تو ٹور گیا اگر تسی پیغام نکاح ہونا لے بھیجو گے قبول فرمان گے اور باقرہ تو مراد دوشیزہ جیری کواری لڑکی اس تو مراد تو اڑے بچپن دے یار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہ دی دختر نیک اختر حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ انہ لے پیغام نکاح میرے نبی کریم نے فرمایا چلو ٹھیک ہے پھر دووان لے پیج دیو دووان لے پیج دیو
تے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے دوماں نے حضور دا پیغام نکاح پہ قبول فرمایا، اور حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آپ دی جدو حضور دے نال شادی ہوئی، آپ دا نکاح ہویا تے تقریباً آپ دی عمر 7 سال سی، 6واں مقدہ پیا سی تے 7ویں دے اندر آپ داخل ہو رہی ہیں سن 7 سال دی عمر دے اندر حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آپ دا نکاح ہویا میرے آقا کریم علیہ السلام دے نال، اور 7 سال دے اندر حضور علیہ السلام دے نال نکاح ہویا تے 9ویں سال آپ دی رخصتی ہوئی، 9ویں سال حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آپ دی رخصتی ہوئی۔ جدو مدینہ پاک ہجرت ہوئی نا تے ہجرت تو 7 مہینے بعد، کیونکہ شادی تے پہلی ہو گئی سی، 7 مہینے بعد آپ نبی کریم علیہ السلام آپ دے حجرے پاک دے اندر آئیاں، نبی کریم علیہ السلام دے دیوانیوں جزاک اللہ برکتاں عطا فرمائے، حضور نال پیار کرن والے ہو، حضور نال محبت کرن والے ہو۔ یہ تے 9 سال دی گل ہے نا کہ جدو حضرت اماں عائشہ صدیقہ حضور دے حجرے چاہیاں نے، اس تو پہلے دی گل سناواں، حضور علیہ السلام دا غلام حضرت جناب جبریل علیہ السلام، تہاڈی توجہ ہے نا ساریاں دی، محبت نال فرماؤ ذرا اونچی آواز نال، میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والےو، جامع ترمذی شریف دے اندر حدیث لے کے آئے نے، میرے نبی کریم دے دیوانے توجہ کرو، جلد نمبر 2 تے صفحہ نمبر 226 دے اندر میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، عائشہ اجے تیرا تے میرا نکاح نہیں ہویا، تیری تے میری شادی نہیں ہوئی ہے۔ فرمایا ایک دن جبریل کپڑے دے اندر ولیٹ کے ایک چیز لے آیا ہے، جڑا سبز رنگ دا کپڑا ہے، حریر دا کپڑا ہے۔ جبریل آیا میرے کول، آ کے سلام بھی کردا ہے، نالے عرض کردا ہے، لاجپالا سونے اے تواڈے واسطے لے آیا وا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا، عائشہ جدو میں او کپڑا کھولے آئے مینوں تیری صورت نظر آئی ہے، وہ کپڑے دے اتے صورت بنی ہوئی ہے۔ جبریل عرض کردہ سونیا، انہا زوجتہما فی الدنیا والآخرہ، لاجپالا اے تواڈی بیوی ہے، لیکن سونیا میدان حشر دے اندر رشتے تے ناتے ٹوٹ جاندے نے۔ فی الدنیا والآخرہ، لاجپالا اے تواڈی دنیا وچ وی بیوی ہے، تواڈی آخرت اندر وی بیوی ہے۔ مومنوں کی ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ۔ عائشہ کوئی گل نہیں یار، اچھی پڑھ لو، نہیں روزہ لگتا ہے۔ مومنوں کی ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ۔ عائشہ مومنوں کی ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ۔ حضرت عائشہ جن کے حجرے میں آتی ہے وہی خدا حضرت عائشہ۔
عائشہ اپنی اماں دا ذکر کر لو، اے بڑیاں شانہ والی ماں ہے، مقام والی ماں ہے۔ اللہ کریم اس ماں دے صدقے سب دیاں ماما دی خیر فرمائے، جن کے حجرے میں آتی ہے وہی خدا حضرت عائشہ۔ عائشہ میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو، حضور نال پیار کرنا لے ہو۔ میرے نبی کریم نے فرمایا عائشہ جی آقا لجپال تے کریم نے فرمایا تو دنیا وچ بھی میری بیوی ہے، تو جنت وچ بھی میری بیوی ہے، جنت وچ بھی میری بیوی ہے۔ اوے گوند لاڑے ہو یار توجہ کرو، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نو اللہ کریم نے مقام دیتے نے، شانہ دیتیاں نے۔ بخاری شریف دے اندر میرے نبی کریم دے دیوانے ہو، امام بخاری حدیث لے آئے لے، میرے نبی کریم دے نال جدو شادی ہو گئے، لجپال دے کریم آقا نے فرمایا عائشہ ایک رات میں ستاواں، خواب دے اندر میں نوز ایک کپڑا ملے آئے، جدو میں کپڑا کھولے آئے، او دے تے تیرا وجود بنے آئے، او دے تے تیری شکل پچھلی حدیث جو صورت دی گل آئیے، اتھے وجود دی بات آئیے۔ لجپال تے کریم آقا نے فرمایا عائشہ میں تینوں خواب دے اندر ویکھے آئے، جبریل کول پوچھیا، جبریل کوڑے آواز آئے لجپالا اے تیری بیوی ہے، اے تیرے بیوی ہے۔ وہ میرے نبی کریم دے دیوانے ہو، اگر جملے دی چس لے کے بھی پہنتے رہے نہ بولے تواڈی موج دی گالے، وہ گوندل لڑے ہو، وہ کسے دا رشتہ ماں ویخ دیئے، وہ کسے دا رشتہ باپ ویخ دائے، وہ کسے دا رشتہ چاچے ویخ دینے، وہ مامے ویخ دے لے، وہ کسے دے رشتہ نان کے داد کے ویخ دینے۔ اماں عائشہ وہ تیری عظمت تو قربان جاوا، وہ تیرا رشتہ وہ رشتہ دارہ نہیں ویکھیا ہے، اللہ کریم نے عرشہ تے تے کر چھڑیا، شانتے تے کر چھڑے آئے۔ پھر محبت نال آکھو نا مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ حضرت عائشہ۔ میں دعا کرنا وا مولا جڑا بندہ اچھی پڑے ڈنڈی نہ مارے، اگر کوئی بیمار ہوئے دا اپنی موجے پڑے یا نہ پڑے، میرا اس بندے نال مطالبہ کوئی نہیں ہے، لیکن جڑا تندرست بھی ہے، اللہ نے جان بھی دیتی ہے، منہ وچ زبان بھی دیتی ہے، اللہ نے آن دی توفیق بھی دے چھڑی ہے، آکے بھی وہ بندہ نہ پڑے، وہ دے اپنے مقدر نے جوان محبت نال آکھے مومنوں کے ہے ماں زوجائے مصطفیٰ حضرت عائشہ، جن کے حجرے میں آتی ہے وہی خدا حضرت عائشہ۔ وہ گوند لالے ہو
بڑی محبت دی گل ہے بڑی پریم تے پرید دی بات ہے میرے نبی کریم دے دیوانے ساڑیاں 11 ماما نے کنیاں سارے بولو کنیاں 11 آج بندیانو کنجران دے نام یاد ہوندے نے وہ کرکٹران دے نام یاد ہوندے نے گلوکاران دے نام یاد ہوندے نے افسوس دی گالے نبی کریم علیہ السلام دے جڑے پیارے نے وہ سانو نہ دے نام نہیں ہوندے نے پھر بھی اسی بڑے بڑے وڈے دعوے کرنے وہ کملے اینا دے نام یاد رکھیا کرو اینا دے بارے وچ انفارمیشن رکھیا کرو وہ ساڑیاں 11 ماوانے لیکن گوندل لڑیو حضرت اما خدیجۃ الکبریٰ دا نکاح زمین تے ہویا ہے حضرت سیدہ سودا دا نکاح زمین تے ہویا ہے حضرت حفصہ پاک دا نکاح زمین تے ہویا ہے حضرت صفیہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت جویریہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت زینب بنت جحش دا نکاح زمین تے ہویا ہے حضرت سلمہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت اماں میمونہ دا نکاح زمین تے ہویا ہے حضرت زینب بنت خزیمہ دا نکاح زمین تے ہویا ہے وہ گوندہ لاڑیو حضرت ام حبیبہ دا نکاح زمین تے ہویا ہے قربان جاوا اماں عائشہ تیریاں شانہ تو تیرا نکاح زمین تے بھی ہویا ہے عرش بری تے بھی ہویا آپ دا نکاح عرش بری تے بھی ہویا ہے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنالے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر کبیرہ اماں عائشہ دی شان ہے نبی کریم دے حرم دے اندر جڑی کواری بی بی آئی ہے اس صرت اماں عائشہ دی ذات اماں عائشہ دی ذات ہے ان میں اگر اگلی گل کرن توجہ کرے آجے اے حضرت اماں عائشہ رضی اللہ تعالیٰ ایک کواری میرے نبی کریم دے نکاح دے اندر آئی ہے ایک کواری بی بی ہے حضور سرکاران دے نکاح دے اندر آئی اوہ گوند لڑیو حضور نو اماں عائشہ کواری ملی ہے اماں خدیجہ دے قدمہ تو قربان جاوا جنانو حضور کوارے ملے میرے نبی دے دیوانے حضور نال پیار کرنالے حضور نال محبت کرنالے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دیاں شانہ سن سہا ستہ دے اندر موجود ہے قرآن مجید دیاں تفاسیران دے اندر بھی ایک گال موجود ہے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے حجرے دے اندر جدو میرے آقا کریم علیہ السلام نے آنا صحابہ نے انتظار کرنا قدو حضور اماں عائشہ دے حجرے وے جان گئے اسی تحائف دیوانگے حضور نو تحفے پیش کرانگے نبی ہوندے صحابہ تحائف لے آندے حضرت ام سلمہ اور نال چند بیبیاں ازواج مطہرہ اکٹھیاں ہو کے حضور کولائیاں
آکے کہندیاں نے حضور اگر تسی انصاف نہیں کرو گے تے کوئی مائی دا لال جمعیاں نہیں ہے انصاف کرنا. میرے نبی نے فرمایا گل کیے عرض کر دیا نے حضور جدو تسی آشا دے حجرے وچ آندے ہو صحابہ تحائف دیندے نے توفے دیندے نے انہاں نو آکھو میں سلمہ دے حجرے وچ وی توفے دیا کرو اوے ام حبیبہ دے وی حجرے وچ توفے دیا کرو اوے میمونہ دے وی حجرے وچ توفے دیا کرو لجپالا جدو تسی آشا دے اجرے وچ اوندے ہو اے تحفے تانوں صرف ادو دیندے نے. میرے نبی کریم نے فرمایا انہاں دی جائز شکایت سنیے لجپال تے کریم آقا نے فرمایا تواڈیاں شاناں بڑیاں نے تواڈے مقام بڑے نے مرتبے بڑے نے پر میں کی کراں جدو میں تواڈے ساریاں دے حجرے وچ آنا وا جدو آشا دے حجرے وچ آنا وا قرآن بھی آشا دے حجرے اندر نازل ہوندا ہے قرآن بھی آشا دے حجرے وچ نازل ہوندا ہے. اوے گوندل والےو توجہ کرو اوے اماں آشا دی ذات ہوئے اوے جیدے مکان جیدے مکان جی اللہ دا قرآن آیا ہے جملہ تسی نہیں سمجھے ہو اوے اماں عائشہ دی ذات ہوئے اوے جیدے حجرے وچ اللہ دا قرآن آیا ہے اماں عائشہ دے حجرے وچ اللہ دا قرآن آیا ہے اوے بے بے عائشہ دی شان چی اللہ دا قرآن آیا ہے. اما عائشہ دے مکان وچ اللہ دا قرآن آیا تو پھر آپ دی شان وچ بھی اللہ دا قرآن آیا. اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ. میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرن والے اللہ اکبر. جدو بھی میرے نبی کریم علیہ السلام آپ نے کسی غزوے تے جانا حضور پاک نے قرہ پاڑا اور قرے دے اندر جس بی بی دا نام ہوندا سی جیڑی ساڈی ماں دا نام ہوندا سی میرے نبی کریم علیہ السلام انہاں نو غزوے دے اندر نال لے کے جاندے سی. ایک دن میرے نبی کریم علیہ السلام آپ نے بنو مستلق غزوے دی طرف جانا ہے تے حضور نے قرہ پایا تے گوندل والے جدو قرہ نکلیا تے قرہ اما عائشہ دے نام دا نکلا ہے اما عائشہ دے نام دا قرہ نکلا ہے. اللہ اکبر. حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضور دے نال گئیاں تے جدو غزوے تو واپس آ رہی ہیں تو مدینے دے قریب حضور علیہ السلام نے پڑاؤ فرمایا کیونکہ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عمر مبارک بھی اج کم سی یعنی اتنے وزن دے اندر نہیں سی جسامت اللہ آپ کجاوے دے اندر جس طرح پرانے ماحول دے اندر ڈولیاں دا حساب ہوندا سی دو اگوں چک دے سن دو پچھوں چک دے سن اس طرح کجاوا آپ دا اٹھانا تے اونٹ تے رکھ دینا. حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ خود فرماندیاں نے کہ یہ واقعہ بیان کر دیا نے کہ اسی رکے اور میں قضائے حاجت واسطے گئی جدو دور گئی نا تے میرے جڑے گلے دا اندر ہار ہے نا وہ گواچ گیا
جدو ہار گواچیا جدو میں واپس آ رہی ہوں تے میرا این سینے تے میں ہاتھ لایا تے ہار موجود نہیں تے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ آپ فرماندیاں نے میں تشویش پہ گئی پریشان ہو گئی کہ ہار کی تے اور میری ذاتی ملکیت بھی نہیں کسے دا ہے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ آپ تلاش کر دیا ہار مل گیا اور ادھر جنہ دی ڈیوٹی لگی سی اما عائشہ رضی اللہ تعالیٰ نے آپ پالکی اٹھانا انہوں نے اس گل دی بالکل بھی توجہ نہ رہی کہ اما جی اندر موجود ہیں یا نہیں ہیں انہوں نے اٹھایا تھی وہ اسی طرح پالکی سی وہ اتر رکھ دیتی گئی اونٹ دے اتر کجاوا اور پتہ بھی نہ لگیا ٹور پہ عزیزہ نے گرامی جدو حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ آئیاں نا تے قافلہ جا چکیا سی اما جی پریشان ہوئیاں بیٹھ گئیاں ایک جگہ تے مخصوص تھا تے اللہ دا ذکر کر رہے نے تسبیح و تحلیل کر دے پیا نے اسی اسنا دی اندر نا آپ نیند آ گئی اونگ آ گئی جدو ستے آپ تے میرے نبی کریم علیہ السلام دا ایک صحابی ہے جدا نام ہے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ آپ کی ذمہ داری سی کہ تسی قافلے دے پیچھے رہنا ہے کوئی سامان وغیرہ ڈگ پوے تے تسی وہ سامان وغیرہ لے کے ہونا ہے انہاں دی ڈیوٹی سی حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ تے جدو حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ آپ دوروں دیکھیا کہ کوئی موجود ہے تے جدو قریب آئے نا تے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صرف اینی گل کی ہے کلمہ استرجا پڑھیا ہے انا للہ و انا الیہ راجعون تے اما جی ہوش آئیاں آپ بیدار ہوئیاں تے حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا اونٹنی دے پیر رکھیا تے اما جی نے اونٹنی تے بٹھایا تے آپ نے اونٹنی دی مہار پکڑ لی ادھر جیڑا قافلہ اگے گیا سی انہاں پڑاؤ کیتا تے پچھو میل پہ عزیزہ نے گرامی نبی کریم علیہ السلام دے نال منافقین بھی سن جیڑے بظاہر اپنے آپ اسلام دا گرویدہ اور اسلام دا محب شو کرتے سن لیکن وچو اسلام دے منافق کافر بھی سن اسلام دے دشمن بھی سن اسلام دے مخالف بھی سن اور سب تو بڑا جڑا بے شرم اور بے غیرت سی او دا نام سی عبداللہ ابن ابی ابن سلول اے منافقان دا سردار سی امام المنافقین انہیں جدو ایک گل ویکھی نا تے پروپوگنڈا شروع کرنا کر دیتا انہوں دس کہنے لگا جی عائشہ بھی جوان ہے تے صفوان بھی جوان ہے حقیقت بات ہے نہ کوئی غلط کام کیتا ہے غلط کاری کیتی ہے عزیزان گرامی میرے نبی کریم علیہ السلام دے دیوانے گل پھیلاندہ کدی انہوں دس اور میرے نبی کریم علیہ السلام دے کئی صحابہ اور صحابیات نو بھی انہیں خراب کیتا یعنی انہوں نے بھی گوش گزار گل کی تھی اور وہ بھی اس دے پروپوگنڈے دا حصہ بن گئے جنہوں نے دسیا جا کے گل پھیل دی ایک مہینہ گزر گیا میرے نبی کریم علیہ السلام ان انتظار پہ کر دینے کیونکہ ہر جیڑا خامن دے اپنی بیوی دے بارے اچھا جاندا ہے اور انہیں اپنی بیوی دے ہی متعلق گل کرنی ہے جدو کافرہ نے گل کی تھی تے میرے نبی خاموش نے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ حضرت ام مستح انہاں دے نال آپ جا رہی ہیں قضاء حاجت واسطے حضرت بی بی ام مستح آپ جدو واپس آئیاں نا آپ نو ٹھڈا لگیا تے آپ ڈگن لگیاں میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضرت ام مستح جدو ڈگن لگیاں بد دعا کر دیا نے وے مستح اللہ تیرا خانہ خراب کرے تیرا بھلا نہ ہوئے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اما جی کوئی پتر نو بھی بد دعا دیندہ ہے کوئی پتران دے بارے ویچ بھی انج گلاں کردہ ہے عرض کر دیا نے اما جی
توانو نہیں پتہ لگا ہے مہینے تو کی کام پہ کر دینے مہینے تو کیڑیاں گلہ پہ کر دینے مدینے دے اندر ایک گل پھیلائی ہے خدا نہ خواستہ اللہ نہ کرے توڑے تے زنا دا الزام لا دینے اما حضرت اما عائشہ نے جدو اینی گل سنیے آپ بیمار ہو گئیاں پریشان ہو گئیاں رون لگ پئیاں میرے نبی کریم علیہ السلام دے دیوانیوں حضور نال پیار کرن والےو روندے روندے جدو کھارائیاں نے میرے نبی دی بارگاہ دے اندر عرض کیتی لاجپالا سونیا میرا دل کردا ہے میں اپنے میکے چلی جاوا میرے نبی کریم نے اجازت دیتے فرمایا عائشہ تینوں اجازت جا سکتے ہو حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نو آپ جدو آئیاں نے تے ماں دے سینے نال لگ گئیاں ہوئے گوندل آلے ہو باپ کونے حضرت اما عائشہ دے باپ دی کی شان ہے جدے بارے وچ میرے نبی کریم نے فرمایا اے ابو بکر تو غار چوی میرا ساتھی ہے مزار چوی میرا ساتھی ہوئے گا حوض کوثر چوی میرے نال ہوئے گا سرتے بھی میرے نال ہوئے گا اور حضرت اما عائشہ دی ماں کوڑے جنہ دا نام زینب کنیت ام رومان جدو ماں دے سینے نال لگیاں عرض کر دیاں نے اما لوگ کی گلہ کر دینے لوگ کی طرح طرح دے الزام تے تہمت آلان دینے حضرت ام رومان نے بیٹی دا متھا چمیا فرمایا بیٹے وہ جنوں اللہ عزت دے وے کوئی ذلیل نہیں کر سکتا ہے تے جنوں وہ ذلیل کرے کوئی بچا نہیں سکتا ہے تے بیٹی اطمینان تے تسلی رکھ وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو میرے نبی کریم نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ دے کول سوال کیتا عمر جے تواڈا اس بارے وچ کی موقف ہے کی رائے وے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو آپ نے عرض کی تھی لاجپالا وہ جیڑا قدرتا والا اللہ وہ تیرے جسم تے وہ کسے غلیظ مکھی نو نہیں بین دیندا ہے نفاق مکھی دا وہ پر تیرے جسم تے نہیں لگن دیندا ہے سونیا ایک کیویں ہو سکدا ہے کوئی نفاق بے وے تیرے حجرے وچ داخل فرما دے تیرے حجرے وچ داخل فرما دے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے ہو میرے نبی نے حضرت عثمان غنی کولو پوچھے میرے نبی نے فرمایا عثمان بول تیرا کی موقف ہے تیری کی رائے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو آپ نے عرض کی تھی لاجپالا سونیا اگر تیرے نلین نو سونیا گندگی لگ جاندی ہے اللہ جبریل نو کال چھڑ دائے جبریل جلدی میرے یار دے کھول جا اللہ حکم فرما دائے سونیا
نہ لین لا دے انہوں گندگی لگ گئی ہے سوڑیا ایک کیوے ہو سکتا ہے شاید ریب ہوگا اوہ رب تینوں آگاہ نہ کردہ لاج پالا وہ تسی بھی پاک ہو وہ حضرت اماں عائشہ بھی پاک نے میرے نبی کریم علیہ السلام دے دیوانے ہو حضور نال پیار کرنا لے ہو تے میرے نبی کریم علیہ السلام نے حضرت علی کوڑو پوچھیا مٹھے ہو تیری کی رائے وے کی موقف ہے عرض کر دینے حضور جیڑا رب تیرا سایہ زمین تے نہیں پون دیندہ زمین تے نہیں پون دیندہ کہ کسی نجاست آلی جگہ تو نہ گزرے پیر نہ لگے لاج پالا ذرا خیال دے کرو ایسی بی بی کیویں دے سکتا ہے جدے وچ کوئی عیب ہوئے جدے وچ کوئی کمی ہوئے میرے نبی کریم دے دیوانے ہو میرے نبی دا غلام حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی میرے نبی نے فرمایا بول تیرا کی خیال ہے ہاں بھئی بول تیرا کی خیال ہے اور میرے نبی انتظار پہ کر دے رہے بلاوا آوے اللہ اور حقیقت بات ہے بد نصیب لوگ نے جڑے انہاں پاک ہستیاں دے بارے زبان دراز کر حقیقت بات اللہ کریم انہوں نے ہدایت عطا فرمائے میرے نبی دے دیوانے ہو حضور نال پیار کرنا لے ہو حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ جدو اس تومت دی خبر سنی ہے تے بیوی کول بیگ بیوی نو پوچھ دینے کل پتہ لگی ہے انہاں کیا ہاں لگی ہے کی خیالی سنا جی یار بڑا مزیدار موقف ہونا بیان کیتا حضرت ابو ایوب انصاری فرماؤں دینے تیرا کی خیال ہے اگر میں صفوان دی جگہ تے ہوندہ ایک کام کردہ بیوی کہن لگی نانا کدی بھی ایک کام نہ کر دے حضرت ابو ایوب انصاری دی بیوی پوچھ دی اگر میں اماں عائشہ دی تھان تے ہوندی کہ تسی گمان کر دے ہو میں کام کرانگی حضرت ابو ایوب انصاری نے فرمایا نانا میرے پکا یقین ہے تو ایک کام نہیں کر سکتی آپ دی بیوی کہن لگی اوے ابو ایوب اوے تیرے تو صفوان اچھی شان لائے تے میرے تو عائشہ شان آلیاں نے پھر دوویں کام کیویں کر سکدے کام کیویں کر سکدے نے میرے نبی کریم دے دیوانے ہوں پھر میرے نبی نے ازواج مطہرات دی رائے لئی فرمایا تواڈا کی خیال ہے تے حضرت زینب عرض کر دیا نے لاج پالا کریمہ میں نہ گلاں تو اپنے کناں تے اپنے اکھاں دی حفاظت چاہنیا سونیا انج ہو سکتا ہی نہیں ہے میرے نبی کریم دے دیوانے ہو حضرت اماں عائشہ دی ایک خادمہ ہے جدا نام حضرت بی بی بریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی کریم نے بلایا فرمایا بریرہ تو
تسی آشا دے نال رہندیا دسو آشا دے بارے وچ تہاڈا کی موقف ہے؟ حضرت بی بی بریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کر دیا نے مدینے آلیا ہاں انی کوتے غفلت ہو سکتی ہے جدو حضرت اما عائشہ وہ آٹا گندیاں نے تے گندیاں سو جاندیاں نے تے گھر دی پالتو بکرے اما عائشہ دا گنیا ہویا آٹا کھا جاندیے لج پالا اینی تو گال میں ویکھیے اگر کوئی اما عائشہ دے کردار تے دھبا لاوے تو مطلبے انج نہیں ہو سکدا وہ گوند لڑے میرے نبی کریم ادھر حضرت اما عائشہ نو ملن گئے نے میرے نبی کریم ملن گئے نے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دن بھی روندیاں نے رات بھی روندیاں لے دعا مانگ دیاں نے اے مولا میری برات بھیج دے اوے میری دلیل بھیج دے میری نشانی بھیج دے اما عائشہ خود بیان کر دیا نے برات و مرادے سے نبی کریم نو خواب دے اندر کوئی نہ کوئی اشارہ ہوئے گا حضور نو پتہ لگ جائے گا حضرت اما عائشہ فرمو دیا نے میرے نبی کریم موجود نے تے میں ویکھیا حضور تے وعید اثار آن لگ پے حضور تے وعید اثار آن لگ پے میرے نبی کریم تے جدو وعید اثار زائل ہوئے میرے نبی کریم مسکرا پے لجپال تے کریم آقا نے فرمایا آجا وہ کسے دی گوائی رشتہ دار دین دے وہ کسے دی گوائی ماں دین دیئے وہ باپا دین دائے وہ کسے دی گوائی پھرا دین دے وہ تیری گوائی خدا نے آپ دے اللہ کریم نے سورہ نور دیاں 18 آیتاں کنیاں 18 آیتاں نازل فرمائیاں اللہ اکبر کبیرہ میرے نبی کریم دے دیوان وہ جدی شان چلا دا قرآن آیا ہے اللہ اکبر حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر کبیرہ حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ 18 آیات آپ دی شان دے اندر آئیں اللہ دا قرآن فرما رہے گندے مرد گندیاں بیبیاں واسطے گندیاں بیبیاں گندے مرداں واسطے نپاک عورتاں نپاکاں واسطے نپاک مرد نپاک عورتاں واسطے والطیبات للطیبین والطیبون للطیبات میں نے فرمایا وہ پاک بیبیاں پاک مرداں واسطے پاک مرد پاک بیبیاں واسطے اللہ کریم نے فرمایا اے عبداللہ بن ابی تو آپ بھی پلیت ہے وہ تیری بیوی بھی پلیت ہے وہ میرا محمد آپ بھی پاک ہے محمد دی عائشہ بھی پاک ہے محمد دی عائشہ بھی پاک ہے ساڑھی ماں ہے یہ اسی مرد دم تک کھوانگے مومنوں کی ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ
شاہ مومنوں کی ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ شاہ تیرے کردار پر جب اٹھی انگلیاں سورہ نور کی آیتیں آ گئے تیرے کردار پر انگلیاں جب اٹھی سورہ نور کی آیتیں آ گئے تیری پاکیزگی کا گواہ ہے خدا اتھانو چاہ کے حضرت عائشہ حضرت عائشہ تیری پاکیزگی کا گواہ ہے خدا حضرت عائشہ عائشہ سلامت رو گندلالے ہو تیرا شکوہ کرے جائے ہم سے پرے جو حضور دی کسے بھی نسبت دا بے ادب ہے ساڈا اس بندے نال کوئی تعلق ہو سکدا نہیں سارے بولو کوئی تعلق ہو سکدا کسے بھی حضور دی نسبت دا بے ادب ہے گستاخ ہے تیرا شکوہ کرے جائے ہم سے پرے بے حیا تیری عزت بھلا کیوں کرے باحیا ہی کرے گا تیرا بس حیا باحیا ہے کرے گا تیرا بس حیا ہتھر چولو حضرت عائشہ حضرت عائشہ مومنوں کے حضرت عائشہ یوٹیوب تے مووی جانی ہے تے دنیا ویکھی گی کیڑا بندہ چودھری بن کے بیٹھا رہا ہے وہ کیڑا بندہ اپنی اماں دا ذکر کردا رہا ہے بلند آواز نال مومنوں کے ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ شاہ میرے نبی کریم دے دیوانے ہو صدا وستے رہو صدا شاد و آباد رہو کون امایا شاہ ایک دن میرے نبی کریم آئے نے حضور نے فرمایا عائشہ کچھ روٹی کھانو دے وہ کھانا موجود ہے اما عائشہ نے گل کے دے لج پالا جدرو آ رہے ہو نہ روٹی نہیں دیتی ہے نہ کھانا نہیں دیتا میرے نبی کریم نو گل بری لگی ہے حضور غصے نال ٹر پئے حضرت اما عائشہ نو غلطی دا احساس ہویا ہے وہ جلدی نال پیچھے گئیاں نے حضور دا دامن پکڑیا میرے نبی کریم نے چھڑایا ہے میرے نبی کریم نے مسجد نبوی وچ پیر رکھے نے ادھروں جبریل آ گیا ہے پیر چمے نے عرض کرتا ہے سونیا میں تینو کرا میری کی مجال ہے پر اللہ دا حکم ہے لاج پالا وہ جنہ چر عائشہ نو معاف نہیں کرو گے تو سکھاری رہنا ہے کیتے جا سکتے ہی نہیں جا سکتے ہی نہیں ہو میرے نبی نے قدم پرتائے لے حضرت اما عائشہ نے معافی منگے حضور نے معاف کیتا دروازہ کھڑکے آئے میرے نبی کریم گئے حضور نو جبریل ایک کپڑے دے اندر
وہ جنتی مٹھائی لے آیا ہے جبریل عرض کردہ ہے سونے اے مٹھائی اللہ کریم نے کھلیے جنت جو آئی ہے اللہ کریم نے فرمایا وہ صلح بھی ایسا کرائیے منہ مٹھا بھی ایسا کراڑا مٹھا بھی ایسا کراؤنا ہے وہ صلح بھی ایسا کرائیے وہ گوند لڑے توجہ کرو ایک لقمہ حضور نے کھادا ایک لقمہ ماشا نے کھادا دو بچ گئے دروازے تے دست کوئی میرے نبی کریم نے فرمایا جناب ابو بکر آئے نے جناب ابو بکر آئے حضرت جناب ابو بکر اندر آئے سارے گل سنائے فرمایا ابو بکر منہ مٹھا کرو دعا تو دو تواڈے حصے دے لے حضرت جناب ابو بکر نے دو میں جائے ایک حضور دے منہ وچ پا چھڈیا ایک کما عائشہ دے منہ وچ پا چھڈیا ہر ایک دے جوڑیا تسی جدو راضی رہتے ہو میرا سینہ چوڑا ہو جاتا ہے میرا سینہ چوڑا ہو جاتا ہے تقریر مک گئے پھر محبت نالا کھونا مومنوں کے ہے ماں زوجہ مصطفیٰ حضرت عائشہ حضرت عائشہ جن کے حجرے میں آتی ہے وہی خدا حضرت عائشہ شاہ مصطفیٰ کے حرم میں جو شامل ہوئی مصطفیٰ کے حرم میں جو شامل ہوئی بیبیاں عظمتوں کی وہ حامل ہوئے تیرا رتبہ ہے لیکن سبھی سے جدا جیندے رو حضرت عائشہ شاہ تیرا رتبہ ہے لیکن سبھی سے جدا حضرت میرے نبی کریم علیہ السلام نے دیوانے 17 رمضان مبارک حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ آپ دا وصال ہوا اور حضور علیہ السلام جدو وصال ہویا تے اماں عائشہ پاک دی عمر سی 18 سال کنی عمر اور حضرت اماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جنازہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پڑھایا اور 30,000 حدیثاں حضرت اماں عائشہ تو روایت اور جدے جو 50,000 علماء نے مسئلے نکالے بد نصیب لوگ نے جڑے حضرت اماں عائشہ دے کردار تے اور آپ دے افکار تے انگلی اٹھان حقیقت بات مقدرہ آڑے جے الحمدللہ ثم الحمدللہ الحمدللہ اسی نبی کریم علیہ السلام دی ہر نسبت نال پیار کرنے ہیں سرکار دے صحابہ نال پیار کرنے ہیں حضور دی ازواج دے غلام سرکار دی اہل بیت دے نوکر